اللہ علیہ وسلم دا فرمان ہے جدوں حالات ایسے آ جان کہ دین دا نام لینا بھی آپ سلم دے فرمان دا مفہوم ہے مشکل ہو جائے، اللہ دے نبی نے مثال دیتی ہے ایسے دور دے وچ جدوں میری سنت تے عمل کرنا اتنا مشکل ہو جائے جویں ہاتھی ہتھیلی تے انگارہ رکھنا مشکل ہے۔ فرمایا ایسے دور اور ایسے وقت دے اندر جیڑا آدمی میری سنت نو اپنائے گا، فرمایا ایک سنت نو زندہ کرن والے نو اللہ رب العزت 100 شہیداں دا مقبول اجر عطا فرمائے گا۔ اور اج دا زمانہ، اج دے حالات تواڈے اور میرے سامنے نے، کیڑا دن ساڈے ملک کے ایسا گزردا ہے، کیڑی گھڑی ایسی گزردی ہے جدو دیندار طبقے اور علماء صلحاء قرآن پڑھن پڑھان والےاں نو بدنام کرن یا انہاں نو پریشان کرن دا کوئی منصوبہ نہیں بنایا جاندا۔ اور ایسے وقت دے اندر جدو لوگ یہ کوشش کرن کہ مدرسیاں نو مٹا دیتا جائے اور مولویاں نو جڑے لوگ چندہ دیندے نے انہاں دے کام نو روک دیتا جائے، انہاں نو بلا کے باقاعدہ پریشان کیتا جائے، یا جڑے لوگ مدرسے دی خاطر چندہ لیندے نے انہاں نو پریشان کیتا جائے، ایسے وقت دے اندر کسے درسگاہ دے وچ بیٹھ کے اگر ایک استاذ کسے طالب علم نو سبق پڑھا رہا ہے اور اس دی تنخواہ دا کوئی ایسا معقول وظیفہ نہیں، کوئی ایسا معقول انتظام نہیں، دنیا دے جتنے ادارے، جتنے لوگ، جتنے سکول کالج اور تعلیمی لوگ بیٹھے نے، کسے کو لے جا کے پوچھ لو ایک معقول تنخواہ کیے، ایک عام مزدور دی تنخواہ اور دیہڑی اس وقت دے حساب نال ماہانہ 30,000 روپے، لیکن کسے بڑے تو بڑے مدرسے دے وچ ایک استاذ دی تنخواہ 30,000 نہیں، لیکن اس استاذ نے اج تک کدے اے مطالبہ نہیں کیتا کہ میری تنخواہ وداؤ گے تے تواڈے جنازے پڑھاواں گا، میری تنخواہ وداؤ گے تے تواڈے بال دے کانے چ اذان دیواں گا، بلکہ اے استاذ یہ کہندا ہے کہ مینوں تنخواہ وقت تے نہیں دے سکدے تے نہ دیو، میری ضروریات پوریاں نہیں کر سکدے تے نہ کرو، لیکن اپنی اولاد نو انہاں حالات دے وچ سکول کالج دی بجائے مدرسے وچ داخل کراؤ۔ اسی اپنے آپ نہ مطالبہ نہیں کردے، تواڈی اولاد دے دین دا مطالبہ کرنے آ۔ اے استاد اپنے ادارے چوں نکل کے کسے تو دانیاں دی ایک بوری مانگدا ہے، کسے تو چندے دے پیسے وصول کردا ہے، کس دی خاطر کہ آن والی نسل دیندار بن جائے، انہاں دے گھراں دے وچ اللہ دا قرآن پڑھیا جائے، حالات اور معاشرے دے اور مغربی طبقے تو متاثر ہوئے بغیر اللہ رب العزت دے فرمان نو اپنے سینے نال لا لین اور اپنی نسلاں دی اتنی تربیت کر کے چلے جان کہ کل روز معاشر جدوں میرے رب اپنا میدان سجان گے، لوگ نفسا نفسی دے عالم وچ ہون گے، تمام دے تمام ساڈی دنیا دے جاگیردار اور وزیر اس وقت دے وچ نفسا نفسی دے عالم وچ کھڑے ہون گے، تمام دے تمام لوگ اس وقت دا انتظار کرن گے کہ اج ساڈے نال کی بنے گی۔ فرمایا جس بندے نے انہاں حالات دے وچ اپنے بچے نو حافظ قرآن بنایا، عالم دین بنایا، دین دی تعلیم دیتی، دین دی درسگاہ دے وچ بٹھایا، فرمایا دنیا دا ضابطہ تے اصول ہے اگر تواڈی اولاد کسے سکول جائے، یونیورسٹی میں جائے، سیاست جائے، انجینئر بنے، ڈاکٹر بنے، فرمایا کہ اس نو دنیا دے لوگ کوئی کسے نو کوٹا دیندا ہے، فلاں ایم این اے فلاں اتنیاں نوکریاں دے سکتا ہے، فلاں ایم پی اے اتنے کھالے تے سڑکاں بنوا سکتا ہے۔ فرمایا جس دن رب کائنات اس حافظ قرآن نو نوازن گے تے فرمان گے آج حافظ قرآن جس نے ساری زندگی معاشرے دے اندر دین داراں دی وجہ نال، دین دی وجہ نال، داڑھی اور پگڑی دی وجہ نال لوگاں دی گلاں سنیاں، کسے نے کیا اس دا مستقبل نہیں، کسے نے کیا اے مولوی نے اے کی کرن گے مولوی بن کے، فرمایا او تانیاں برداشت کرن دا اجر ملن دا وقت آ گیا ہے، اللہ دا
قرآن کہندا ہے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا. میرے رب دی مجلس ہوئے گئی، میرے رب دا دربار ہوئے گا، تمام دے تمام وزیر، تمام دے تمام جاگیردار اج صفاں دے وچ کھڑے نے، انتظار کر رہے نے تہاڈا تے میرا کی بنے گا. اللہ دا قرآن کہندا ہے اج او عدالت ہے جتھے منصف دا قلم وکے گا نہیں، اج او عدالت ہے جتھے جج اپنی مرضی دا فیصلہ نہیں بلکہ میرٹ دی بنیاد تے فیصلہ کرے گا. تیسرے پارے دا پہلا رکوع اللہ دا قرآن کہندا ہے یا ایھا الذین آمنوا انفقوا مما رزقناکم من قبل ان یاتی یوم لا بیع فیہ ولا خلۃ ولا شفاعہ. اج ایسا دن ہے نہ جج خریدیا جا سکتا ہے، نہ رشوت دیتی جا سکتی ہے، نہ کسی دی سفارش لگ سکتی ہے. اے میرے رب کیسا دن ہے. رب دا قرآن کہندا ہے وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ. جس اولاد دی خاطر ماں باپ قربانی دیندے نے، جس اولاد دی خاطر ماں باپ زندگیاں لگاندے نے، اولاد کہے گی اج ایک نیکی تے دے دو، ماں کہن لگے گی ایک نیکی دا سوال نہیں، مینوں بھی اج نیکی دی ضرورت ہے. فرمایا بھائی بھائی دا نہیں، دوست دوست دا نہیں، عزیز اپنے عزیز دا نہیں. اس دن میرا رب اعلان کرے گا بلاؤ حافظ قرآن نو، اس نو کہو کہ آج قرآن پڑھتا جا تے جنت دی سیڑھیاں چڑھتا جا. فرمایا صرف آپ ہی نہیں بلکہ خود بھی جنت جائے گا اور اپنے خاندان اور قبیلے دے 70 افراد نو جنت لے کے جائے گا. اور اس دن میرا رب دنیا دے لوگاں نو دکھائے گا اج دا دن حافظ قرآن دی دن نے، اج اس دی کامیابی دا دن نے، اج اس دی سنت تے یونیورسٹی دی، اس دے مدرسے دے اس ڈگری دی ویلیو دا دن نے. میرا رب بلائے گا اور کہے گا اج قرآن پڑھتا جا اور جنت دی سیڑھیاں چڑھتا جا. جتھے تیرے قرآن دا اختتام ہوئے گا وہی تیری منزل جنت الفردوس ہوئے گی. دنیا دا اجر ہے کہ پتر چنگی نوکری لگ جائے، اچھا ڈاکٹر بن جائے. بڑی مشہور مثال ہے، یار پیسے نہ دیو بہ جاؤ، گل سن لو سکون نال بہ جاؤ. یار میرا نہ مزاج نہیں ہے بھی سارے بھی میں پیسے دیوں گے تو میرا بیان ہوئے گا میرے تو، لیکن یہ کہ بھی توجہ نال گل سنو، گل سمجھ آ جائے بھی آپ گل کی کرنی ہے. سمجھ آ رہی ہے نا؟ تیرا بلند آواز نال آکھو سبحان اللہ. تے گوڑے چھوڑے چھڈ دیو، بڑے پریشان ہوئے بیٹھے جی ہلے تو رات دا ٹائم بھی نہیں ہے تے کیویں کاری ماجد صاحب نے نعت کوئی چاس دی نہیں پڑھی آج؟ بڑے پریشان بھی ہوئے بیٹھے نے، تم ہی چھڈ دے یار کی ہو گیا؟ چلو ماشاءاللہ. دنیا دے وچ اگر کوئی پتر نو ڈاکٹر بناندا ہے تو کس لالچ تو بناندا ہے؟ دل چ ہوندا کہ کل نو کما کے لے آئے گا تے حالات ٹھیک ہو جان گے. تے مینوں یہ دسو بھی جیڑا آپ دے پتر نو مولوی بناندا ہے اون دے ذہن چ کی ہوندا ہے؟ کی خیال ہے کہ مولوی تے جدوں آپاں مدرسے داخل کرانے ذہن چ ہوندا ہے بھی یہ کوٹھی بنوا کے دے گا؟ مولوی پڑھن لگدا ہے انہوں کرایہ دینا پیندا ہے، خرچہ دینا پیندا ہے. بلکہ وہ حالات ویکھے نے کہ ماں باپ بیچارے پتر دے خرچہ دین تو تنگ ہوندے نے. ہفتے بعد جو بچہ گھر آئے واپس جان لگے تے ماں پیو کو اتنی وسعت نہیں ہوندی کہ اس نو کھلا خرچہ دے دیں. لیکن میرے دوستو پھر بھی اپنے دل تے پتھر رکھ کے اپنی اولاد نو حافظ قرآن بناندے نے کہ ساڈی اولاد پڑھ جائے، دیندار بن جائے اور دین دے سپاہی بن جان. کدے بھی ایسا نہیں ہویا کہ مدرسے والےاں نے اپنی اولاداں تو اتنیاں فیساں وصول کیتیاں ہون جتنی تواڈے ایک عام سرکاری سکول وچ بچہ پڑھاؤ نا اوتھے بھی کہندے نے اج فلانا فنکشن ہے اتنی فیس دیو، اج فلاں فنکشن ہے ہن داخلہ فیس ہے. لیکن مدرسے اسی چھڑ کے آ جانے ہاں تو دوبارہ سال بعد پوچھنا کہ مولوی صاحب پڑھدا کیویں پیا ہے. اس مولوی صاحب نے سویرے ٹائم نال آپ بھی اٹھنا ہے، اپنے بالاں نوں بھی اٹھانا ہے، ٹائم تے نماز پڑھانی ہے. جدوں تسی بچہ مدرسے دے کے آندے جے نا وہ بیچارے نوں نک صاف کرن دا ول نہیں آندا، تے جدوں وہ مولوی بندا ہے
तो फिर तुहाडे इलाके की सारियां तो वड्डी मस्जिद का इमाम बना के मदरसे वाले तुहानू हवाले करते हैं कि तुसी जदों सानू दिता सी इहनू रोटी का लफ्ज़ कहना नहीं आंदा सी, अब्बे नू अब्बा नहीं आख सकदा सी, अम्मा नू अम्मा नहीं कह सकदा सी, लेकिन अज जदों 8 साल तो बाद हाफिज बनाया, आलिम बनाया, मुफ्ती बनाया ते स्कूल की